الرحمن ٹر گئے، صحابہ ٹر گئے تے اساں وی اس دنیا تو چلے جانا ہے۔ ربیع الاول دا مہینہ 12 ربیع الاول والے دن کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس دنیا تو تشریف لے گئے۔ اللہ دا قرآن اس بات دا ذکر کر دیا ہے، بڑی محبت نال ہمہ تن گوش ہو کے بیٹھنا میری دعا ہے۔ اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو ساریاں عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا۔ مالک کائنات فرماندے نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ فرمایا میرے یا سہنیا میرے حبیب اپنی زبان نبوت دے اندروں اعلان کر دیو، کل کہہ دیو، کل دا معنی کہہ دیو سونیا کل ان صلاتی و نسکی و محیایا۔ فرمایا سونیا انہاں دسو کہ میری نماز، میرا مرنا، میرا جینا، کائنات دے بادشاہ میری قربانی کدے واسطے وے للہ رب العالمین۔ فرمایا کہہ دیو انہاں میرا جینا، میرا مرنا، میری نماز، میری زندگی، میری قربانی اگر ہے وے تے اللہ واسطے وے۔ میرے ابیرہ میرے پیغمبر دے بارے قرآن بولیا دوسرا مقام سنیا نے خالق کائنات فرماندے نے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا امات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ میری ابیرہ کائنات دے بادشاہ کہندے نے فرمایا بابا جی آدم تو لے کے بڑے بڑے اس نبی اس دنیا تے آئے نے۔ میری ابیرہ بابا جی آدم آئے تے اپنی زندگی دے ایام گزار کے ٹور گئے۔ حضرت نوح علیہ السلام آئے نے اپنی زندگی دے ایام گزار کے چلے گئے۔ حضرت ابراہیم آئے تے ٹور گئے۔ حضرت اسماعیل ذبیح اللہ آئے تے ٹور گئے۔ حضرت موسیٰ کلیم اللہ آئے تے ٹور گئے۔ میرے ابیرہ عیسیٰ روح اللہ آئے تے ٹور گئے۔ فرمایا سونیا قرآن دے اللہ دا فرمایا سونیا او بھی ٹور گئے تے ٹور تو سامی جانا میں۔ میری ابیرہ کیا تسی اونا دی موت دا یقین نہیں جے رکھ دے۔ آمین عبداللال بھی ایک دن ٹور جانا میں۔ میری ابیرہ جڑا صبر تے شکر کر داوے۔ میری ابیرہ فرمایا اللہ اشی او دے نالا اے قرآن دی آیت میرے نبی دی موت دا ذکر کر رہی ہے۔ میری ابیرہ حجے بھی بس نے ایک اور مقام اللہ دے قرآن دا۔ میری ابیرہ توجہ کرنا دراؤ میرے پیغمبر علیہ السلام حج دا خطبہ دیتا بینا تے کائنات دے بادشاہ دا قرآن آیا۔ خالق کائنات فرمان دینے الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی۔ میری آقا نے آکھیا اے میرے صحابہ میرے جانی سارو آج دین مکمل ہو چکے آوے، آج دین مکمل ہو گیا آوے، آج دین جڑا خالص دین سینا میں توڑے تک پہنچا دیتا وے۔ اے دے اندر ایک
فیصد بھی وعدہ کاٹا کوئی نہیں جڑا خالص دین میں تہاڈے تک پہنچایا اج دین مکمل ہو چکے آوے تے صحابہ خوش نظر آ رہے نے حضرت عمر بھی خوشی دے اندر تے میرے پیغمبر دے جانی سار جڑے نے میرے ابیرا ایک جمعے دا دن ایک عید دا خطبہ وے تے اللہ نے دین مکمل کر دیتا وے نا ہر طرف خوشیاں ہی خوشیاں نے تے حضرت عمر نکلے نے رضی اللہ تعالی عنہ زینب در خیال آیا میں عائشہ دے باپے نو جا کے دساں گا ابو بکر نو جا کے دساں گا کہ آج خوشی دا دن دین مکمل ہو چکے آوے حضرت عمر اور لب دیاں حضرت ابو بکر دے کول آئے نے آکے آمدے نے اوہ صدیق پریشان بیٹھا میں تینوں پتہ ہے آج دین مکمل ہو گیا آوے آج دین مکمل ہو چکے آوے میرے ابیرات صدیق دیاں اکھاں دے اندر آنسوان دیاں جڑیاں لگ گئیاں نے عمر کہندے نے یار صدیق آج تے خوشی دا دن آج کائنات تے امام تے دین مکمل ہو چکے آوے حضرت ابو بکر فرمان دے نے آج انج لگ رہا منو انج پیا لگ داوے جڑیاں نبی تے ذمہ داریاں ہندیاں نے نا آج آمینہ دے لال دیاں ذمہ داریاں مک گئیاں نے ان منو انج لگ دا آمینہ دے در یتیم ساٹے اندر زیادہ دیر تک نہیں رہن گے یار نو یار دا پتا ہنداوے یارانو یاران دیاں محبتاں ہندیاں نے حضرت ابو بکر نے گل کی تھی ہے نا تے عمر رو کے آمدے نے سونے آکے میں دی گل پیا کرنا میں آندہ میں ٹھیک کہہ رہے ہیں لوگوں فہمو تے فراست دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے امیرہ آقا فرمان دینے اے میرے صحابہ کسی نے کوئی مسئلہ پوچھنا میں تھے منو پوچھ لو حج دا طریقہ پوچھنا تھے پوچھ لو ہو سکتا ہے اگلے سال میں تھوڑی اندر موجود نہ ہو سکتا ہے تھوڑی میری ملاقات اگلے سال دے اندر ہو نہ سکے میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام تے جدوں دین مکمل ہویا وینا اور لوگوں ربیع الاول دے مہینے تو پہلا میرے امیرہ سفر دا مہینہ آیا 29 تاریخ سفر دی میرے آقا مسجد نبوی اندر آئے نے اللہ تو انہوں میں لے جائے اسے سال لے جاوے میرے آقا آئے نے آکے نماز پڑھئے دل بڑا اداس ہے میرے نبی دا اے سیدہ خدیجہ نو میرے نبی یاد کر دے اے سیدہ حضرت خدیجہ دی محبت اندر میرے آقا نماز پڑھئے چل دے بقی دے قبرستان اندر آئے نے میرے آقا قبرستان دے اندر ایک جنازہ پڑھایا تھے میرے نبی دعا کر رہے نے اللہ میری خدیجہ نو معاف کر دے اللہ میرے صحابہ نو معاف کر دے اللہ میرے ابو نو معاف کر دے اللہ میری امی نو معاف کر دے میرے آقا علیہ السلام جنت البقیع چو نکلے نے چل دیاں تیری تے میری ماں سیدہ عائشہ دے حجرے دے اندر آقا آئے نے میرے امیرہ تے میرے نبی دے سر دے اندر تکلیف ہو رہی ہے سر دے اندر درد ہو رہے آوے میرے آقا نے ایک سفید رنگ دا کپڑا وے میرے آقا نے اپنے سر تے بن لے آوے میرے امیرہ کر آئے نے نا تیری تے میری ماں سیدہ امی عائشہ کہندیاں نے میں قربان جاما سونے کپڑا کیوں بنے آنے آقا فرمان دینے عائشہ میری حمیرہ میرے سر دے اندر بڑا درد ہو رہے آوے دیکھ بیوی ہووے نا وفادار بیوی ہووے نا او دے کولو خامن دی تکلیف ویکھی نہیں ہو جان دی اپنے خامن واسطے رب دے سامنے لڑ دیئے اللہ نال اللہ دے سامنے روم دیئے تے میرے آقا علیہ السلام فرمان دینے عائشہ کی ہویا تے آندیاں نے سونے آج پتہ نے میرے سر دے اندر بھی بڑی تکلیف ہو رہی ہے میرے امیرہ 29 سفر دیئے میرے نبی علیہ السلام نہ اے تکلیف بڑھ دیاں بخار اندر تبدیل ہو جام دیئے میرے نبی نو بخار ہویا
وے اور ربیع الاول دے مہینے دا آغاز ہو رہا وے آغاز ہو رہا وے میرے ابیرا بخار میرے پیغمبر علیہ السلام نو ہویا میرے ابیرا توجہ کرنا درا میرے پاک پیغمبر علیہ السلام بخار دی حالت دے اندر ایک ہفتہ میرے نبی بڑی تکلیف دے اندر نے تے میرے آقا علیہ السلام نو جدوں ہوش آندا وے میرے آقا فرمان دے نے فرمایا آج میری واڑی کس بیوی دے گھر دے اندر اے نوجوانوں میرے پیغمبر انصاف نو پسند کرنے والے میرے نبی نے نکاح کیتے نے تے بیماری دی حالت دے اندر بھی میرے پیغمبر دے ذہن اندر خیال کتے میرے کولوں بے انصافی نہ ہو جاوے کتے اللہ دے دربار اندر پوچھنا ہو جاوے میرے آقا نو ہوش آیا وے تے آقا فرمان دے نے فرمایا دسو تے شہینا آج میری واڑی کے دے گھر دے اندر تے ساریاں بیویاں نو پتہ آمینہ دے لال عائشہ نال بڑا پیار کر دینے عائشہ نال بڑی محبت کر دینے تے میرے نبی دی بیٹی آئی اور کون سیدہ فاطمہ آکے آمدیاں نے اینج اپنی امامہ نو بٹھا لے آوے تے ترلا لیندیاں تے آمدیاں نے اللہ دا واسطہ جے میرے ابو دے جسم اندر بخار دی وجہ تو بڑیاں کمزوریاں آ گئیاں نے میرے بابے دی طبیعت ٹھیک کوئی نہیں اگر تسی فیصلہ کرو میرا باپ ایک بیوی دے گھر دے اندر ٹھہر جاوے میرے ابیراؤ میرے آقا علیہ السلام دیاں بیویاں کہیں دیاں نے ساڑھے والو اجازت اسی کون ہونیاں من نبی پاک نو روکن والیاں فیصلہ ہویا آقا عائشہ دے حجرے دے اندر رہنا ہی پسند کر دینے میرے آقا حضرت سیدہ امی عائشہ دے حجرے دے اندر میرے امیرہ آخری ہفتہ میرے نبی سیدہ دے حجرے دے اندر نے میرے امیرہ توجہ کرنا دراؤ 10 ربیع 8 ربیع الاول والے دن میرے آقا نے مغرب دی نماز پڑھی مسجد نبوی اندر میرے آقا نے نصیحتاں کیتیاں نے فرمایا اللہ یہودا اللہ لعنت کرے یہودیاں تے جن اپنے انبیاء دیاں قبرانوں اپنے بڑے دیاں قبرانوں سجدہ گاہ بنایا تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے مسجد اندر آکے لعنت کی دی انہاں لوگاں تے جڑے غیر اللہ نو جا کے سجدہ کر دینے غیر اللہ دے سامنے نظر و نیاز دین دینے غیر اللہ نو چڑھاوے چڑھان دینے نبی پاک نے آخری ویلے یہ الفاظ کے فرمایا اللہ لعنت کرے انہاں یہودیاں تے جنہاں نے اپنے بڑیاں دیاں قبرانو سجدہ گاہ بنایا آج بزرگ فوت ہو جائے وہ دا جنازہ 4 بندے اٹھا کے لے کے جانتے نے جدوں اٹھا کے وہ اپنے پیران نال چل کے قبر تک جان جوگا بھی نہیں کپڑے پاڑ کے اتارے نے جدو قبر اندر ٹر جائے تے مشکل کشا بن جائے اے اللہ نا انصافی ہے سارے مل کے بولو مشکل کشا کون ہے اللہ دی ذات میرے نبی نے نصیحت کی تھی فرمایا اللہ لعنت کرے انہاں یہودیاں تے جنہاں نے انبیاء دیاں قبرانو سجدے کیتے میرے نبی نے نصیحتاں کیتیاں مسجد نبوی اندر بیٹھ کے توجہ کرنا درا کئی لوگ اندر نبی پاک علیہ السلام تے موت والا لفظ تسی توہین کر دے ہو قرآن کہہ رہے ہیں کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی نبی پاک نے خود پڑھ کے سنایا کہ میری زندگی اور میری موت اللہ دے اختیار اندر ہے اللہ واسطے ہے حضرات توجہ کرنا درا میرے پیغمبر جناب محمد سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ دا قرآن اعلان کر رہا ہے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا میری پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری آقا مسجد نبوی اندر آکے نصیحتاں کی دیاں نے مغرب دی نماز دا ویلا وے میرے میرا آقا جدو گھر آ جاندے نے میرے پیغمبر بخار دی شدت دی وجہ تو میرے آقا بار بار بے ہوش ہو جاندے نے کدی ہوش آندہ تے میرے آقا کہندے نے
عائشہ میری عائشہ الصلاۃ الصلاۃ میرے صحابہ نے نماز پڑھیے کہ کوئی نہیں، نماز پڑھیے کہ کوئی نہیں۔ اور لوگوں میرے پیغمبر آخری ویلہ بے ہوشی دے عالم اندر بھی میرے آقا بار بار کہہ رہے ہیں میرے صحابہ نے نماز پڑھیے کہ کوئی نہیں۔ اوے بے نماز آؤ، نماز نو ترک کرنے والے آؤ، اور نماز نو چھوڑ دین والے آؤ، نماز نو ضائع کرنے والے آؤ۔ اے نبی جس پیغمبر دا کلمہ پڑھے آوے آخری ویلے نماز نماز کر دے رہے نے۔ میرے ابیرا میرے آقا دی بیوی حضرت سیدہ امی عائشہ فرماندیاں نے میرے سہنیا میرے آقا بلال آ رہے آوے، بار بار بلال آ رہے آوے، اذان پڑھیے تھے تھر دروازے تھے آگے آوے۔ میرے ابیرا سیدہ امی عائشہ دے حجرے دے باہر سیدنا حضرت بلال حبشی بے چین تے بے قرار پھر رہے آوے۔ میری پتہ نہیں میرے نبی نال کی اندر معاملہ بنے آوے تے بار بار اذان دے کے حضرت بلال نبی پاک سیدہ عائشہ دے حجرے اندر آ کے نالے آنسو بہام دینے تھے کہیں دینے الصلاۃ الصلاۃ۔ میرے ابیراؤ اور جدو بلال نو اندروں آقا دی آواز نہیں ہوندی تے بلال روندیاں مسجد نبوی اندر ٹھر جام دینے۔ پھر بلال آئے تے الصلاۃ کے آؤ تے میرے آقا نو ہوش آیا وے تے سیدہ کہندیاں نے میرے سہنیا میرے ماں باپ تواڈے تے قربان ہو جاون۔ اللہ دے نبی جی اذان پڑھ کے بلال بار بار آ رہے آتے کہہ رہے آوے آ جاؤ نماز واسطے آ جاؤ۔ میرے آقا فرماندے نے عائشہ میرا پیغام پہنچا دیو بلال تک، مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہو مصلی تے کھڑا ہو کے نماز پڑھاوے۔ تے سیدہ امی عائشہ کہندیاں نے آندیاں نے میرے سونیا میرے ابو دا دل بڑا نرم جے، میرے بابے دا دل مسلح تواڈا ہووے تے میرا بابا کھڑا نہیں ہو سکے گا۔ اور جدے بارے قرآن نے آکھیا رحماء بینہم تراہم رکعن سجدین یبتغون۔ اور صحابہ جڑے نے نا دے دل اندر بڑیاں نرمیاں نے آکھیا میرے سونیا تسی عمر نو کہہ دے وہ میرا بابا تواڈے تو بغیر مصلی تے کھڑا نہیں ہو سکے گا۔ فرمایا عائشہ اے انتخاب میرا نہیں کائنات دے بادشاہ دا انتخاب ہے۔ حضرت ابو بکر مصلی رسول تے آئے نے 10 ربیع الاول دا دینے میرے آقا دا غلام مصلی تے آیا وے۔ میرے ابیراؤ حضرت فضل بن عباس رضی اللہ تعالی عنہ دے کندیاں تے میرے نبی نے ہاتھ رکھے آوے۔ دوسرے پاسے حضرت علی حضرت شیر خدا مولا علی المرتضی دے کندیاں تے ہاتھ رکھے آوے۔ تے سیدہ امی عائشہ جو حجرے دے وچوں ویکھدیاں پیاں نے میرے نبی دے جسم اندر اتنیاں کمزوریاں نے، میرے آقا دے پاؤں جڑے نے جو مسجد وال کسیٹ دے ہوئے جا رہے نے۔ سیدہ امی عائشہ دے کولوں برداشت نہ ہویا نالے روم دیاں نے تے دعا کر دیاں نے اللہ میرے محبوب نو اللہ میرے محبوب نو صحت دے دے آز ہی بالباس ربنا رب دے سامنے روم دیاں نے۔ میرے آقا آئے نے مسجد نبوی دے اندر میرے نبی آئے نے۔ حضرت ابو بکر نو پتہ چلے آوے کائنات دے امام مسجد دے اندر آگے نے۔ آمینہ دے لال نبیاں دے امام مسجد دے اندر آگے نے۔ صحابہ کے تاراں دے اندر ابو بکر میرے نبی دے مصلی تے۔ حضرت ابو بکر نے جو پیچھے ہٹنا چاہیا تے میرے نبی نال جا کے کھڑے ہو جاندے نے۔ اس طرح میرے نبی اگے نے ابو بکر تھوڑے جے پیچھے نے تے پیچھے سارے صحابہ کھڑے نے۔ میرے آقا کہندے ہوونگے آج میں صدیق دے نال کھڑا ہاں اور جن گل کرنی ہے میرے سامنے کرے، میرے تو بعد اگر کوئی
خلیفہ اول عائشہ دا ابو صدیق جنہیں گل کرنی ہے میرے ہوندیاں کرے میرے ابیرا میرے نبی نے مصلی دا بارس اپنے تو بعد بنایا تھے ابو بکر نو بنایا وے میرے ابیرا آقا بیٹھ جام دینے حضرات کئی مفسرین نے لکھے ہے روایت ٹھیک ہے تے کئیاں نے آکھیا ٹھیک کوئی نہیں آقا علیہ السلام بیٹھ جام دینے آقا فرمام دینے فرمایا نماز دا خیال رکھے آرے اپنے جڑے غلام نے نا اپنیاں لونڈیاں نل زیادتی نہ کرے آرے اپنے تو تھلے لوگاں دے نال محبت کرے آرے اپنے تے نیچے والے جڑے توڑے متحت لوگ نے نا توڑے کولو مزدوریاں کرن والے انام دے کولو غلطی بھی ہو جائے زیادتی نہ کرے آرے نماز دا خیال رکھے آرے انصاف پسند رے آرے میرے ابیرا میرے آقا گلہ کر دیاں فرمام دینے توڑے بچوں میں ایک بندے نو اللہ تعالیٰ نے اختیار دیتا ہے دنیا تے روے یا اللہ دی ملاقات کرے ایک بندے دے اندر میرے ابیرا اللہ نے فیصلہ اس بندے تے چھڑ دیتا وے تے انہیں اللہ دی ملاقات نو پسند کر لیا وے صحابہ نے سنے تے یدنا ابو بکر دیاں اکھاں برسیاں نے صحابہ نو سوچ گیا انج لگ دا جی میں آمینہ دلال آج سانو جدائیاں پاک کے ٹور جان گے میرے ابیرا کا فرمام دینے کسی نے کوئی میرے کولوں بدلہ لینا کوئی چیز لینی ہے تھے لے لوے میرے ابیرا کوئی امانت لینی ہے تھے لے لوے کوئی قرضہ لینا تھے لے لوے پوری دنیا تے امت مسلمانوں میرے آقا نے فرمایا جڑا بندہ ٹور جام داوے قرضہ او دی میت دفن کرن تو پہلے ادا کیتا جاوے میرے پاک پیغمبر علیہ السلام نے گل کیتی ہے نا ایک نوجوان کھڑا ہو جاندہ آندہ سونیا میں تھوڑے کولوں بدلہ لینا فلاں جنگ دا موقع سینا تے تُساں چھڑی جیڑی ہے میرے پیران تے چھڑیاں ماریاں سن میرے آقا بخار دی حالت دے اندر نے آقا فرماتے نے اٹھ جا بدلہ لے لے میرے ابیرا اے بدے آوے اگے آیا تے آندہ سونیا جدو تُساں منو چھڑی ماری سینا او چھڑی آج آسا توڑے کولے تے میرے نبی نے آسا دیتا وے حضرت عمر نے میرے ابیرا تلوار دے دستے تے ہاتھ رکھے آوے ابو بکر بھی رو رہے نے عمر دیاں اکھاں برس پہیاں نے جو تلوار کھڑن لگنے اکھاں فرمام دینے عمر ٹھہر جا تلوار نہ کھڑی میں اتھے ہی بدلہ دینا چاہنا ماں ابو بکر بھی رو رہے نے ابو بکر بھی کہندے ہونگے نبی پاک نو نہ ماری سانو مار لے بلال بھی کہندے ہونگے کہ میں جس نبی دی خاطر میں گولیاں تے لیٹنا گوارا کر لے آوے اور جس اللہ دی توحید تو بعد آمینہ دلال دی وجہ تو میں بیت اللہ دے اندر بڑے بڑے کافران دے ظلم برداشت کیتے نے اور ظلم پہ ظلم سہ کر بولے بلال کافرو تمہارا غلط ہے خیال میں کیوں دامن مصطفیٰ چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں ہے اور جس بلال نے مارا کھادیاں نے سوچ دیتے ہو منگے منو مار لے نبی پاک نو نہ ماری آقا اگے تکلیف اندر اگے آقا بخار دے اندر سونیا اگلی گل کر دے تے صحابہ دیاں آنکھیاں ڈول جام دیاں نے اندر سونیا جدو تسا منو چھڑی ماری سی نا میرے کان تے کپڑا کوئی نہیں سی میرے آقا نے اپنا کپڑا ہٹایا وے میرے ابیرا تے صحابہ اکھام دے اندر آنسو بہام دے ہوئے نظر آ رہے نے جو کپڑا ہٹایا وے نا تے میرے ابیرا توجہ کرنا ابو بکر بھی آنسو بہا رہے نے انہیں چھڑی سٹھیے تے نبی پاک دے مہرے اور نبوت والی مور نو بوسے دینے شروع کر دینا سونے میری ایڈی جرد اللہ دے نبی جی جدا جسم تو آڈے جسم نہ لگ جائے اللہ جہنم دی آگ حرام کر دینا وے سونے میں تو انو کو جنے کہہ سکتا اللہ دے نبی جی میں تو آڈے نالے معاملہ نہیں کر سکتا آقا کر آئے نے یارا ربی الاول دا دینا آیا وے تے میرے پاک پیغمبر فرمام دینے ایشا میری فاطمہ نو بلاؤ نا حسن تے حسین
حسین نو بلایا جاوے اے باپ نو کچھ ہووے نا تے جدو باپ دی بیماری دی اطلاع جڑی ہے اے بیٹیاں دے کول پہنچ دیئے نا او نہیں بیمدی دوڑ دی اپنے باپ دے کول آ جام دیئے اج میرے آقا لیٹے ہوئے نے تے سیدہ بخاری دے اندر لکھے آوے سیدہ فرماتیاں نے عائشہ فرماتیاں نے رات دا بیلا 11 ربیع الاول دا دینے رات دا بیلا تے جڑا دیوا چھل داوے اور لیٹام دا انتظام کوئی نہیں میں دیوا جلان واسطے گئیاں دیوے دے اندر تیل موجود کوئی نہیں اے سیدہ نے ہمسایاں دے کردہ دروازہ کھڑکایا وے تے رو کے کہندیاں نے آندیاں نے اللہ دا واسطہ جے اے تھوڑا جیا تیل دیو میرا نبی بڑی تکلیف اندر میں اپنے محبوب دا انج لگ دے جے میں آخری کڑیاں نے میں اپنے محبوب دا رج رج زیارت کرنا چاہنی ہوں میں اپنے نبی نو ویکھنا چاہنی ہوں تیل لیا تے جلایا گیا وے میرے ابی رج دو تیل جلایا وے نا 11 ربیع الاول دا دن تے سیدہ فاطمہ آ جام دیاں نے میرے پاک پیغمبر نو ویکھیا وے میرے نبی تکلیف اندر بہت تکلیف ہے نا میرے آقا نے پانی منگوایا تے پانی میرے نبی نے انج اپنے چہرے تے ملیا وے اے پانی دے اندر اپنا ہاتھ ڈبویا وے بار بار میرے نبی چہرے تے مل دے جا رہے نے اے سیدہ کہندیاں نے واہ خرابا ابا ہو ہائے میرے ابا جانو کنیاں تکلیفاں ہو رہیاں نے واہ خرابا ابا ہو ہائے میرے ابو کنی تکلیف دے اندر نے واہ خرابا ابا ہو اے بیٹھیاں دے کولوں باپ دا صدمہ میں جے ویکھیا جاندا اے باپ بیمار ہووے نا تے بیٹیاں رو رو کے دعا کر دیاں نے میرے آقا نے اپنا سر سیدہ عائشہ دی چولی دے اندر رکھے آوے تے سیدہ فاطمہ میں بیٹھیاں نے حسن تے حسین بھی بیٹھے ہوئے نے تے میرے نبی دی تکلیف سیدہ عائشہ بھی ویندیاں پئیاں نے تے انج ہاتھ چوک لیندیاں نے سیدہ بھی ہاتھ اٹھائے نے تے سیدہ فاطمہ ہاتھ اٹھان دیاں نے اللہ میرے ابو نو شفا یا فرما دے جدوں سیدہ عائشہ نے ہاتھ اٹھائے نے اے پڑیا آز ہی بالباسا میرے نبی نے ہاتھانوں نیچے کر دیتا وے آکھے امنا ہن دعا دا موقع نہیں رہا میرے ابی راو اے فجر دا بیلا قریب فجر دا بیلا قریب ہویا میرے آقا نے ویکھیا حضرت عبد الرحمن بن عوف مسواک کر دے ہوئے جا رہے نے آقا نے اشارہ فرمایا مینوں مسواک دی ضرورت ہے تے میرے نبی نو مسواک دیتی ہے نا میرے آقا نے دنداں تے رکھی ہے اور کمزوری دی وجہ تو میرے نبی دے کولوں چبائی نہیں گئی سیدہ نے اپنے دنداں دے نال مسواک نو چبایا تے میرے نبی علیہ السلام نے مسواک کی دی ہے نا آقا فرماتے نے فاطمہ اپنا کان میرے قریب کرتے صحیح نا اج سیدہ نے کان قریب کی داوے آقا فرماتے نے فاطمہ تیری تے میری آج جدائی دا ویلا آگے آئی آج تیرے تو میں جدا ہو جاواں گا آج تو بات تیرے سر تو باپ والا سایہ اٹھ جاوے گا میرے ابیرا اینی گل کی دیئے تے باہر دروازہ کھٹکنا شروع ہو جاندا وے حضرت جبریل میرے نبی دے کول کھڑے نے اے باہر دروازہ کھٹک رہا وے حضرت جبریل کہندے نے سونیا باہر ملک الموت کھڑا وے کائنات دے بادشاہ دا حکم ہے اودوں تک اندر نہ جاویں اودوں تک اندر نہ جاویں جدوں تک میرا نبی تینوں اجازت نہ دے میرے ابیرا تے سیدہ کہندیاں نے بابا باہر پتہ نہیں کوئی تہاڈا پتہ لین واسطے آیا وے بار بار دروازہ کھڑک رہا وے میں کھولنیاں تے نظر کوئی نہیں آوندا تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا اے فاطمہ اے باہر کوئی پتہ لین والا نہیں آیا اور بیٹی پیاری دل دا ٹکرا اے کوئی عربی نہیں اے یتیم جو کردہ بالا آج کرن تسانو آیا ماپیاں کولوں بال آیانے تے لے جاوے زور لگا کے آج تینوں مینوں بیٹی پیاری
اے وقت بٹھاون آیا اج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلاسی تینوں مینوں بیٹی پیاری اے اج وکھو وکھ بٹھا سی میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام فرماتے نے السلام نماز دا خیال رکھے آجے میرے پاک پیغمبر نے اپنا ہاتھ آسمان دی طرف کھرگایا تے آقا فرماتے نے اللہم بالرفیق العالی اللہم بالرفیق العالی اللہم بالرفیق العالی اللہ میں تیری ملاقات نو پسند کرنا وا اج میرے نبی دا ہاتھ زمین والا آ رہے آوے تے سیدہ عائشہ نو پتہ چل گیا آج میں بیوہ ہو گئی فاطمہ آج تو یتیم ہو گئی آمینہ تے لال دنیا تو ٹور گئے 12 ربیع الاول دا دینے فجر تو باب دا ویلاوے تے سیدہ نے سنیا تے رو رہیاں نے سیدہ امی عائشہ آنسو بہا رہیاں نے تے سیدہ باہر آیاں آکے آمدیاں نے نبی دے او جانی سارو نبی دے صحابہ اور نبی دے جانا دین والے ہو آج توڑا نبی تونو جدائی دیکھے چلا گیا آمینہ دلال آج دنیا تو رحلت فرما گے نے بس انی گل ہون دی دے حضرت بلال دیاں آنسو نکل گے نے حضرت ابو بکر حضرت عمر دیاں اکھاں برسیاں نے میرے ابیرہ نبی پاک علیہ السلام ناؤ میرے ابیرہ 12 ربیع الاول دا دن رحلت فرمائیے میرے ابیرہ باہر ایک نوجوان بکریاں لے کے جا رہے آوے نوجوان نکلیا بکریاں لے کے کدی ڈگ دے کدی زمین تے گر جام داوے حضرت ابو بکر نے بیکھے آوے اندہ کی گالے کیوں پیارونا کدی ڈگنا تے کدی کھڑا ہو جانا اندہ سونیا تو انہوں نے پتا آمینہ تے در یتیم آج مدینہ یتیم ہو گیا وے آمینہ تے لال دنیا تو ٹور گے نے ابو بکر دور دے سیدہ امی عائشہ دے حجرے اندر آئے نے دروازہ دا کھڑکایا وے سونیا اجازت دے ہونا تے سیدہ رو کے آمدیاں نے بابا آج اجازت دین والا دنیا تو ٹور گیا جے تے سیدنا ابو بکر آئے نے میرے نبی تے یمنی چادر سفید رنگ دی میرے نبی دے چہرے تے چادر اج چادر ہٹائیے تے حضرت ابو بکر روئی جا رہے نے تے رو کے بیمدے سجے بیمدے نے فاطمہ رو رہی ہے کھبے بیمدے نے امی عائشہ آنسو بہا رہی ہے ادھر بیمدے نے صحابہ مسجد دے اندر آنسو بہا رہے نے بلال بیٹھے نے جگہ تے نکر دے اندر روئی جا رہے نے تے میرے ابو بکر بھی کہیں دے ہونگے سونیا ہر ویلے نال رکھن والے ہو آج کلے دنیا تو چلے گے سونیا میں نو دسو میں کمیں انہاں نو چپ کراواں میں یتیم فاطمہ نو کمیں چپ کراواں 18 سال دی عمر اندر میری بیٹی آج بیوہ ہو گئی ہے میں عائشہ نو کمیں چپ کراواں میں بلال نو کمیں چپ کراواں سونیا عمر جیڑا میری گالی نہیں سندا تلوار ہاتھ دے اندر پھڑی ہے جنہیں آکھیا آمینہ دلال ٹور گے نے میں او دی گردن تن تو جدا کر دے وانگا سونیا میں کلا بڑا ابو بکر میں کنو دلاسا دیا میں کنو تیر کدے سر تے ہاتھ رکھا اے 12 ربیع الاول فجر تو بعد دا بیلاوے میرے ابیرہ میرے نبی ٹور گے تے حضرت ابو بکر صدیق نے ویکھیا باہر آئے نے خطبہ دیتا فرمان دے نے عمر اپنی ہوش دے اندر آ جاؤ آمینہ دلال ٹور گے نے نبی تو بعد امت نو سمجھایا تے ابو بکر نے کٹھیاں کیتا وے میرے ابیرہ تین دن میرے نبی داؤ میرے نبی دا جسم پیارے سیدہ دے حجرے اندر بود والا دن آیا وے میرے نبی علیہ السلام نو لحد اندر اتاریا گیا صحابہ اوندے دعاواں پر کے ٹور جاندے میرے ابیرہ حضرت بلال نے اپنا سامان ہاتھ اندر پڑیا تے مدینہ چھڑ دے جا رہے نے ابو بکر آکے آمدے نے بلال کدھر جا رہے ہیں آمدے نے جدی خاطر میں مارا کھامدہ رہے ہیں اور جدی خاطر میں مدینے دیاں گلیاں دے اندر
ابو بڑے بڑے کافران دے ابو جال دے ظلم برداشت کردہ رہے ہیں آج آمینہ دلال نہیں رہے آج مدینے اندر بلال دا دل نہیں لگ رہا چاند مہینیاں تو بعد جدوں بلال واپس آئے نے تے سیدہ فاطمہ دے گھر دا دروازہ کھڑکایا فرماندے نے فاطمہ جدوں نبی پاک کسے غزوے تو واپس ہوندے سب تو پہلے تانوں مل دے میں نبی پاک دی سنت سمجھ کے تواڈے گھر آیا فاطمہ کی حال تے سیدہ کہندیاں نے بلال جنہاں دے ماپے ٹر جاون انہاں دیاں اکھاں چوں آنسو نہیں جاندے میرا باپ جدوں دا چلا گیا سیدہ 6 مہینے روندیاں رہیاں اپنے باپے دی جدائی اندر بلال مسجد نبوی اندر آئے نے تے صحابہ کہندے نے بلال اج او اذان سنا دے تے نبی دی یاد تازہ ہو جاوے گی فرمایا میرے کولوں اذان نہیں پڑھی جائے گی حسن تے حسین روندیاں ہویا بلال دے کندیاں تے ہاتھ رکھے آوے چاچو بلال آج نانا جان والی اذان سنا دے آج اذان سنا دے بلال پڑھ رہے نے اشہدو اللہ الہ الا اللہ اشہدو ان محمد پڑھیا تے بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے میرے ابیرہ فرمایا جدوں میں پڑھنا سا آمینہ دلال سامنے بیٹھے ہوندے سن 12 ربیع الاول دا دن میرے پیغمبر اس دنیا تو تشریف لے گئے حضرات چند دنوں تو بعد 12 ربیع الاول دا دن آن والا وے جس دن انہاں بدبختاں نے انہاں ظالماں نے حضرت آج ساڑھے آج پاکستان اندر 12 ربیع الاول والے دن میلاد النبی دے نام تے کیرا گناہ جڑا نہیں کیتا جاندہ میلاد دے نام تے بہت بڑا کیک بنایا جاندہ کیک بنام تو بعد او دے اوپر لفظ محمد لکھیا جاندہ لفظ محمد لکھن تو بعد تھوڑی دیر تو بعد لوگانوں کٹھیاں کر کے لفظ محبت تے چھڑیاں چلائیاں جاندیاں نے حضرات اے محبت دا نام نہیں اے الفت دا نام نہیں صلح حدیبیہ دے موقع تے حضرت کافرام نے آکھیا حضرت علی نو آکھیا نبی دا نام لکھیا محمد رسول اللہ ٹھیک ہے اے محمد لفظ مٹا دیتا جاوے حضرت علی نے آکھیا اسی مر سکنے ہیں محمد لفظ مٹا نہیں سکدے میرے نبی نے آکھیا علی لٹا دے فرمایا سونیاں ساڑھے اندر اتنا جسہ نہیں ساڑھے اندر اتنی ہمت نہیں اسی لفظ محمد نو مٹا دے اے بدبخت محبت دے دعوے کرن والا اے محبت دے اظہار کرن والا اسی نبی نال پیار کرنے ہاں نبی دا نام لکھ کے اتے کیک دے اوپر چھریاں چلاویں اے محبت نہیں میرے پیغمبر دے نام دی توہین ہے اللہ ذوالجلال دی قسم ہے اے سوشل میڈیا اٹھانا تے بیکھنا گٹران دے اوپر نالیاں دے اوپر انہاں نے روزے دی تصویر بنانی ہے بنام تو بعد گٹران دے اوپر پاک روزے دی تصویر بنان والے بنام تو بعد جدوں اے دن گزر جانا انہاں بدبختاں نے انہاں اٹھا کے روڑی دے اوپر پھینک دینا اے محبت نہیں ساڑھے تو دور کر دیتا گیا کچھ ہم سے سنا ہوتا کچھ ہم سے کہا ہوتا غیروں سے سنا تو نے غیروں سے کہا تو نے ایسا نو گستاخ کمیں تے نبی دیاں گستاخیاں تو سریام 12 ربیع الاول والے دن کریں اس دن سیدہ عائشہ رو رہیاں سن اس دن سیدہ فاطمہ رو رہیاں سن او دن حسن تے حسین آمینہ دی لال دی چار پائی نو پھڑ کے رو رہے سن او دن اس دن ابو بکر آنسو بہارے سن اس دن عمر تے بلال اکھام دے اندر آنسو بہارے سن جس دن تو ملاد دے نام تے خوشیاں منانا اے بدبختہ مرم دا مقام ہے حضرات ساڑی اسی نہیں چاہتے کسے نال اختلاف کرنا لیکن دل دے اندر گل سی حضرات اس انہاں معاملات نو نبی دیاں گستاخیاں کرن والیاں نو انہاں ظالماں نو کافر کردار تک پہنچایا جاوے جڑے میرے پیغمبر دی توہین کر دینے میں اللہ دی قسم چوکے کہنا کنے بیٹھے دے کوئی انہاں دے ملاد اندر شامل نہ ہووے نبی دے آؤں دی خوشی سانو بھی ہے وے میرے نبی نے اپنی آمد دی خوشی تے روزہ رکھے ہے جس دن روزہ ہوئے اس دن عید ہوندی عید نہیں ہوندی حضرات نہ چھیڑو ہمیں
ہم ستائے ہوئے ہیں، مقدمے ہزاروں اٹھائے ہوئے ہیں، بڑی ذلت اٹھاؤ گے اگر زبان ہم نے کھولی تو 12 ربیع الاول والے دن آمینہ دے لال دے نام دی بھی توہین کریں۔ جس دن مدینے دے اندر شامہ پہ گئیاں، امی فاطمہ نے کہا مینوں باپ دی جدائی دا اتنا صدمہ ہے، اگر دن دے اندر پایا جاوے، دن اندر رات پہ جاوے، رات اندر صدمہ پایا جاوے، دن چڑھ جاوے، اے فاطمہ غم اندر تو پلاد منانا پھرنا، خوشیاں منانا پھرنا، چنڈیاں لا کے تے بازاراں دے اندر اپنیاں بیٹیاں تے ماما نو پیچھے پا کے پھرنا۔ اے شرم کر، اللہ دے کولو ڈر جا، قیامت والے دن اللہ دے ہاں سیدہ امی عائشہ نے پوچھ لیا اللہ سونیا میرا خامد دنیا تو چلا گیا، اے ظالم خوشیاں منام دے رہے کی رب نو جواب دے میں گا؟ سیدنا میرے آقا 12 ربیع الاول والے دن اس دنیا تو تشریف لے گئے۔ اے وفات امام احمد رضا خان بریلوی اپنی کتاب اندر لکھیا میرے پیغمبر دی وفات دا دن 12 ربیع الاول ہے، تیرا امام ہے، تیری کتاباں نے انہاں نے امام نے لکھیا 12 ربیع الاول والا دن سوموار دا دن ہے، نبی پاک اس دنیا تو تشریف لے گئے۔ اللہ حضرات اتھو سبق کے ملدا